جناب، آخر اج کجھ خبر سچی ہو گئی۔ کالے بادل جیہڑے نا، دیکھو چھائے پئے نیں ہر پاسے کالے بادل تے متوقع بارش جیہڑی اے نا، اج لگدا لازمی بارش آئے گی۔ سارے نہا رہے، سارے نہاندے پئے نیں بچے۔ ایہہ دیکھو انجوائے کردے پئے نیں۔ گرمی بہت زیادہ ہیگی آ، اس واسطے۔ آہ دیکھو عبدالرحیم وی آ۔ 12 کلو وزن، 12 کلو وزن۔ پاکستانی ٹرک جیہڑا نا، ایہہ بہت مشہور اے۔ استاد جی بیٹھے نیں تے ادھروں بارش وی لگدا چڑھی آندی اے۔ اللہ خیر کرے۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے جی۔ صبح صبح the time آ، جنت فاطمہ دا تے عبدالرحیم دا سلام ہو گیا جناب۔ دونوں جی جناب گرمی the time اے، کہندے جی اسیں نہاؤنا، ٹیوب ویل تے لے چلو۔ ایہہ ہن ٹیوب ویل تے جانا، لیکن اوہ توں پہلے میں صرف کلے نے منڈی جانا ہیگا۔ اوتھوں کوئی امب شمب لینے آں، چیزاں لینے آں تے فیر بچیاں نوں نہوانے آں۔ گرمی بہت زیادہ، گرمی نال ساڈے اپنے رنگ کالے پیلے ہو گئے نیں تے ذرا پریشان نہیں ہونا۔ کریماں لاؤ رات نوں، رج رج کے تہاڈا رنگ گورا گورا ہو جائے گا۔ کیویں بھئی؟ ہاں، جنت فاطمہ کریم لگاتی عبدالرحیم دی، ایہناں نہیں پتا گھر رہندے نیں، ہے نا؟ چلو، الحمدللہ نال اسیں جیہڑا نا پج گئے آں سبز منڈی، جتھوں کہ کوئی سامان لینا ہیگا، اوہ لینے ہیگے آں تے نالے تہانوں منڈی the routine جیہڑی اے نا، اوہ چیک کرانے آں۔ امب، خمانی، آلو بخارا، سارا کجھ۔ تے ایتھے کردے اسیں موٹر سائیکل کھڑا سائیکل سٹینڈ تے، تے صبح صبح لسی آلے وی کھڑے نیں۔ امباں دی پیٹی آپاں لے لئی اے تے ہن نکلدے پئے آں۔ امب لے لئے نیں تے ایس ٹائم امباں دا کافی موسم ہیگا۔ دسہری امب لیا اے، تہانوں چیک کرانے ہیگے آں۔ تے ادھر باقی سیاب سبزیاں، ادھر فروٹ منڈی ہوندی اے اک سائیڈ تے، دوسری سائیڈ تے سبزیاں سبزیاں، پیاز تے ایہو جیہا مال جیہڑا نا اوہ وکدا ہیگا۔ تے سبزی ساری ہالے فی الحال سستی اے۔ خانپور منڈی جیہڑی اے نا بڑی سستی ہیگی، سستا مال، ہر چیز سستا، امب وی سستے۔ ہو رہی فروٹ دی بولی، فروٹ دی بولی بعد امباں دی بولی تہانوں دکھاندے آں۔ آہ دیکھو ادھر امب، امباں دی بولی آ گئی۔ واہ بھئی واہ، امب آ گئے، امب، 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 امب۔ امب ای امب ایس ٹائم سیل ہوندا پیا تے کھڑے آں منڈی دے وچ۔ دیکھو کیہڑی چیز پسند آندی آ۔ تے آہ دیکھ سکدے او ساریاں چیزاں۔ امب لینے آں، لنگڑا، دسہری یا کوئی وی ہووے، اوہ ملے گا۔ 12 کلو، 12 کلو، 12 کلو۔ 12 کلو وزن، 12 کلو وزن۔ الحمدللہ منڈی دے اندر آ گئے آں۔ اچاری امب، اچار پانا ہووے، سبزیاں، سارا کجھ۔ منڈی دکھائیے تہانوں، کیا بات اے۔ ادھر سبزیاں پئیاں نیں، ادھر بولی ہو رہی اے آلو بخارے دی۔ ایہہ ویکھو پھل، پھل دی تازہ تازہ خمانیاں، آلو بخارا۔ جی واپسی آ گئے سائیکل سٹینڈ تے، تے اتھوں لینا سی موٹر سائیکل تے فیر گھر دی طرف نکل جانا اے۔ جی الحمدللہ منڈیوں شنڈیوں ہو کے امب شمب لے کے اسیں پہنچ گئے ٹیوب ویل تے نہاؤن واسطے۔ تے بچے مہمان آئے ہوئے نیں لاہور توں، کراچی توں تے خانپور توں۔ آہ دیکھو جی، آہ دیکھو سارے نہا رہے، سارے نہاندے پئے نیں بچے۔ ایہہ دیکھو انجوائے کردے پئے نیں۔ گرمی بہت زیادہ ہیگی آ، اس واسطے۔ آہ دیکھو عبدالرحیم وی، آہ دیکھو ایہہ کچھے کچھے پائے نیں تے ریڈی نیں نہاؤن واسطے سارے بچے جیہڑا نا کہ نہا لئیے تے تازہ دم ہو جائیے۔ گرمی بہت زیادہ ہیگی۔ روز سندے اج بارش آؤ، اج بارش ہوئی۔ محکمہ موسمیات آلیاں دیاں وی خبراں غلط ہو گئیاں جناب، جھوٹی خبر دیندے او تسیں۔ صرف سچی ایہی اے کہ ساڈے پنڈ ٹیوب ویل چلدا پیا۔ اپڈیٹ، تازہ ترین اپڈیٹ اے۔ تے بچے جیہڑا نا، ایہہ دیکھو انجوائے کردے پئے نیں، ایہہ دیکھو نہاندے پئے نیں تے انجوائے کردے پئے نیں۔ بس ایہی تازہ ترین اپڈیٹ ہیگی آ۔ گرم موسم ہیگا، تسیں کوئی اپڈیٹ نہیں دتے، ساریاں جھوٹیاں خبراں یار، کوئی خبر تاں سچی دے دیا کرو۔ آہ دیکھو جی، واہ بھئی واہ، ساری پلٹون اکٹھی ہوئی کھڑی اے، کہندے نہا لو تے موجاں مار لوو۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، کبڈی کھیڈن لگیا توں عبدالرحیم؟ آہ دیکھو جی، بچے ہالے ایتھے نا صرف سیٹلمنٹ کر رہے نیں کہ سانوں جیہڑا نا ڈر لگدا جاندے ہوئے، صرف ایتھے بیٹھے نیں۔ آہستہ آہستہ ایہناں دا ڈر ختم ہوئے گا تے فیر نہان گے۔ ایہناں دا ڈر ختم ہو گیا، اوہ نہاندے پئے نیں تے ایہناں دا ڈر ہالے رہندا ہیگا تے ختم کر دیندے آں۔ بس۔ لو جی، نہا نہو کے آ گئے، گڈی ہوندی پئی آ لوڈ۔ پاکستانی ٹرک چیک کرو، جیہدی کینیڈا دے وچ دھم ہیگی آ۔ ایدھر استاد ہونی بیٹھے نیں نہا دھو کے۔ گڈی بس انگلینڈ دی گڈی اے۔ نہیں، میں اوہ دسدا بئی کینیڈا دے وچ اپنا پاکستانی جیہڑا ٹرک اے نا، اوہ بڑا مشہور ہیگا۔ باہر یو کے، کینیڈا، فرانس وچ ایہہ اپنا پاکستانی ٹرک جیہڑا نا، ایہہ بہت مشہور اے۔ استاد جی بیٹھے نیں تے ایدھروں بارش وی لگدا چڑھی آندی اے۔ اللہ خیر کرے، اوہدے اتے مال تے صحیح طرح ترپال ترپول پا لینا۔ بہاول نگر جیہڑی اے نا بارش ہوندی پئی ہیگی اے۔ اک فرسٹ استاد اے، دوسرا سیکنڈ استاد، دونے گڈی چلا لیندے استاد جی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، اچھا، چلو جی۔ پاواں گے ترپال سارا۔ پر ٹھیک ہو گیا فیر جی۔ گڈی لوڈ ہوندی پئی اے جی، تھوڑا کم رہ گیا۔ گرمی وی ہے لیکن بارش وی جیہڑی اے نا، اوہ وی سٹارٹ ہوئی ہوئی اے۔ تے ایدھر آہ دیکھو، آہ دیکھو جی، مال لوڈ ہوندا پیا، بوریاں۔ گرمی بڑی اے، جوان لگے پئے نیں۔ بارش پہنچ گئی بہاول نگر۔ بارش آ گئی، بس بارش آ گئی۔ گڈی جدوں لوڈ ہو گئی نا، اودوں بارش آ جانی اے۔ کیویں جناب؟ فیر ایتھے مال لوڈ ہوندا پیا، ایہہ ویکھ سکدے او، ایہہ لوڈ ہوندی پئی اے مکئی۔ جی واپسی جانے پئے ٹیوب ویل تے، اوتھے اک دوست آیا ہویا شہروں، اوہ نہاندا پیا ہیگا تے اسیں وی اوتھے جانا اے۔ ہاں جی، کی حال چال آ؟ ٹھیک او؟ بھائی ملے کیا نا؟ اچھا، چلو ملانا فیر بھائی نوں تہانوں۔ جناب، آخر اج کجھ خبر سچی ہو گئی۔ کالے بادل جیہڑے نا، آہ دیکھو، چھائے پئے نیں ہر پاسے کالے بادل تے متوقع بارش جیہڑی اے نا، اج لگدا لازمی بارش آئے گی۔ اودھروں اسیں جیہڑی گڈی اوہ وی لوڈ کر لئی آ تے بارش لگدا کہ بہت زور و شور نال بہاول نگر ایس ٹائم ہو رہی اے تے لگدا ایتھے وی پجن والی۔ ساڈی گڈی جیہڑی لوڈ ہو گئی سی، ایداں نہ ہووے ہن ساری بارش نال بھج جاوے تے اتوں جیہڑا کوشش کردے پئے کہ اتوں ترپال مارن۔ جگہ تے ایتھوں سکی آ، بارش جیویں کالیاں گھٹائیاں چھائیاں پئیاں نیں نا، جے بارش آ گئی تے جل تھل ہو جانی اے، پانی پانی ہو جانا۔ لیکن ایہہ کہ پانی وی ہو جانا اے، مال نوں تھوڑی دیر سکون آن توں بعد بے آرامی وی ہو جانی اے۔ لیکن بارش وی ضروری آ، کی کریے، تے باقی چیزاں وی ضروری نیں۔ ماشاءاللہ اوویں تے مال جیہڑا دیکھو سکون چ کھڑا، موسم کوئی ٹھنڈا ہو گیا، لیکن ایتھے جیہڑا بارش توں بعد پانی ہوندا نا مال والے حویلے چ، تسیں یقین نہیں کر سکدے کہ کنا جیہڑا ایہناں نوں کی کہندے، مسئلے مسائل ہوندے نیں۔ تے ایتھے ماشاءاللہ جانور جیہڑے نا دیکھو خوش کھڑے نیں، ہن موسم ٹھنڈا ہویا، لیکن جیویں ہی بارش سٹارٹ ہونی آ تے ایتھوں پانیوں پانی ہو جانا۔ تے اللہ تعالیٰ کرم کرے، رحمت دی بارش ہووے، جو وی کجھ ہووے رحمت دا ہووے، جانوراں واسطے وی، انساناں واسطے وی تے فصل واسطے وی۔ بس تسیں دعا کرو تے انشاءاللہ جڑے رہو ساڈی ویڈیو دے نال۔ تے ایتھے گڈی دے اتے جیہڑی اے نا ترپال وجدی پئی اے، اللہ تعالیٰ خیر کرے۔ جناب، بہت کالیاں گھٹائیاں تے بڑی زور و شور نال جیہڑی اے نا اوہ بارش آن لگی آ۔ تے بس اللہ تعالیٰ خیر کرے، کالے گھٹا بادل چھا گئے نیں۔ ایہہ ویکھو، ایہہ دیکھو، جدھر وی جان گے صرف جیہڑا نا اوہنوں کی کہندے، اوئے چلو گھر چلو، بارش ہون لگی اے۔ چلو جی، ایسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، آباد رہو تے سانوں دیو اجازت، اللہ نگہبان۔ کل دا جیہڑا ولاگ ہوئے گا اگلا، اوہدے وچ بارش وی تہانوں دکھاواں گے تے کالیاں گھٹاواں وی تہانوں دکھاواں گے۔